باني میرے زخمی دا تھوڑے من نے آئے کیتی ہے بانی اتدا وچھائے او قبر چھوڑیے جے کو مسلمان گھر ونج مارے زوار سے بتاں گئیے جتھاں دشمن دے شہر کلی دی ستی پئیے آدی آلیا جا گتھر روڑنی دین دے او تھر روکڑا لکھوئی نہیں آئے قبول ہوئی بھئی دی کنار لین دیئے سلیم خاموں میں انتظار کی تینے مجلس دی دی تونی تھکی ایا سرطوں کی مہمانے دی کنار لاکے جنوست محمد اٹھ جاؤ بانی نال کھڑی بلین دیئے بانی میرے برا گئی جیڑا نال خلو لکھ دوا کھا لکھ دوا کھا میں زدارا دنو کریوں میں جو نو کرا روان بخشا دے دعا پیا کریں لا حسین دے تیرا دربان دواستائی پردے چوئی حسین دی امائنا زدارا کوئے کھان جوہا دے میں جڑی زخم واسطے کربلا لائے والے رو رو تے کھڑیا دے بانی میرے زخمی نا کیوں تیری دل گھبرا گئی جیڑا نال کھلو صدے خارچ کی تئی تیری پوری تھی منشا گئی جتنا بزرگ بیٹھے زادار بیٹھے ہو میں کو پتہ نہیں کتنا زادار ہے نیلہ نے دل جو سائن دی کبر ہے اچھی آئے نکل دی ہے میں نو پتہ نہیں محمد دی کہیں دی آئے نکلنی ہے دو جا جملہ رو رو تے آدھے کوئی مومن آوے نا یا سیدہ یا سیدہ کوئی مومن آوے یا سیدہ مکان قبول فرما کوئی مومن آوے کوئی مومن آوے نا یا آوے میری آلیا شام تو آگئی ہے بے داد زمان نا کیا جانے ہے کو جڑ جان دماغ ای اللہم صلی اللہ محمد لے محمد تیرے زیوار واپس او کرنیا جڑ سال ہنڈائے مسکین رو رو تے کھڑا دے کو جگا سگئے ہیں سادے گسنیا جی لکھ لکھ دفعہ ویران تیرا چوتھا امام زیوران دی گنھڑی چاہیے جیڑا بندہ مجلے سے دیکھ میں دو رات رو دا کھڑا ہے رو رو تے زبات ہے بات کھڑے تیرے زیوار واپس او میں کرنایا گئے ہیں سادے گسنیا بیچا کوچھ گھین گئی بھیڑ آئے قبول ہوئی علی ہی انتر اترازی ہوئے شام دی ملکہ بی بی تواری محنت قبول فرماوے آمین سارے اکھی کرو دو دروازیں جی تھن دو ہی قبول ہونی ہیں ایک میرے اللہ دے گھر ہے بھی شبیر دی مجلس جڑا بندہ
اللہ دے گھر اچ حسین دی مجلس اچ مطمئن کونی بندہ دروازہ کھاوے جتھوں دعا منگے تے عظیم اللہ قبول کرے معصوم فرمینن اگر 40 بندہ اکٹھا ہوے دعا منگاون والا دعا منگاوے بندے آمین اکھن اللہ دعا جلدی قبول کریں گے میں تواڈے واسطے دعا کھڑا منگنا جنہ کوئی یقین موت برحق ہے کیونکہ فانی جہان ہے چاند جہاڑیں دی زندگی موت ملاقات علی دنا ہے پھر ملاقات علی نال ہومنی ہے تے بندے تواڈے واسطے دعا کھڑا منگنا تس آمین اکسو تواڈے واسطے کوئی اکسی شبیر دا صدقہ مالک اس دے 13 ضربان دا واسطے جنی بھین 70 قدم تو دہ دی رہی تے شمر ضربان چلیندا رہیا قرآن وی کھا کے آدی رہی نمار اک اکبر دی موت کھا گئی مالک اندے 13 ضربان دا واسطے جتنا آزادار جتھوں جتھوں بھی ٹر کے مالک اک قدم دا اجر عظیم عطا فرما الہ العالمین بانیان دا صفے ادا وچھایا لنگر نیاز جو بھی خرچ کیتے نے میں نہیں جاندا تو کریم جاننا مالک تک محمد دی دھی دے ترٹیاں یا پسلیاں دا واسطہ خارج قبول فرما عزاداراں دی جو بھی دلی نیک حاجاتن پورے فرما علی ان ولی اللہ پڑھن والے ہر عزادار دی حفاظت فرما وقت امام حجت خدا مامور من اللہ سیداد عزت والے بچڑے دا ظہور فرما بیماروں کو شفا کلی عطا فرما بے روزگار نو عزت والا رزق عطا فرما اس نازک دور چھر شریف دی عزت اور پردے دی حفاظت فرما مالک ساڈی امام بارگاہ اور مساجد دی حفاظت فرما دعا حق کے جڑی میں منگی دی اجازت تھوڑا جیاں وارث سے قرآن دا ذکر کر گی نا جی گرمی بڑی ہے لیکن میں بھی ڈھیر سفر کر کے بھائیاں دے حکم دی تعمیل نوکری واجب سمجھدا ہاں لیکن پڑھن دی ڈپٹی میری ہے سنن دی ڈپٹی جناب دی ہے کیونکہ زبان ہر بولیندی نہیں بولیندی وہ زبان ہے جڑی زبان میرے 14 نو پسند ہوئے کیونکہ زبان نو آدی اتھا کیتا کرو جتھا زبان دی عزت ودھے زبان دی عزت ودھ دی کتنا ہے جا مسجد چ جا حسین دی مجلس چ بندہ ایتھے زبان نو حرکت دے وے تاکہ پتہ لگ ویندا ہے انہاں 14 نال محبت کون کردا ہے پہلا جملہ کہ میں زوار سب اللہ کہ او آخری زمان تک چیک کر کے انسا کتنے بندے نے ویرون جنہاں دے دل چ ولایت علی علی نال محبت کر دین ما دیاں جھولیاں چ علی ولی اللہ دیاں لوریاں سنیاں نے ہاں ڈکسی اس بندے دا دے دا اے جملہ سن کے تے پھر ہی سر ہلایو زبان نال تائید نہ کیتوس اللہ نے قوم شیعہ نو بھیج کے ایک بہت بڑا انعام دتا مالک او انعام دتا جڑا کسے مذہب نو نس دتا اللہ فقط قوم شیعہ نو دتے او انعام کیڑا ہے اللہ نے سانو محمد جیسا نبی عطا کیتا علی جیسا امام عطا کیتا سارے بلائے جی ختم قرآن دا ثواب نہیں بندے ڈھیر بیٹھے ہو حلالی حرامی دی پہچان علی دنا ہاتھ بلند کرو حیدری کیونکہ علی دنا خوش تھی کہ چائے کرو میں نہیں آخریا سرکار محمد مصطفیٰ کو لو کسے بندے پوچھا مولا دسو انسان تے شیطان دے پتر وچ فرق نظر نہیں تو معصوم فرمایا اس دے سامنے میرے بھرا علی دا تذکرہ شروع کرو پھر چہرے دی تلاوت کرو اگر پھولے غلاب وانگو کھل جائے سمجھو انسان دا پتر ہے اگر بگڑ جائے سمجھو موسم خراب ہے توجہ ہے نا او بھائی جیتے بھی ادا کرنے ہیں میں ہی پڑھنے کیونکہ توجہ کرے سو تان لطفہ سی قوم شیعہ نو علی جیسا امام اللہ عطا کیتا نبی او جڑا نبی اندر سردار جن بعد نبی آیا ہی کوئی نہیں امام او جڑا ولی اندر سردار جن بعد ولی ہن بھی کوئی نہ ولی ہن بھی صحیح تہین دی وجہ نال علی کو سوچ نہ علی کو من
علی دی محبت دل وچ رکھ قبر کلی ای اتنا علی نال دشمنی رکھ کے مریں جتنا قبر چ برداشت ہو سکی تے کوئی بندے آدن علی قبر چ نہیں آونا دعا کردا صدقہ بی بی دی زدا اس دی قبر چ آویں نہیں نا تانوں پتہ لگ ونجے جو علی نال دشمنی دا نقصان کتنا ہے علی قبر چ آونا ہے کلا نہیں آونا میری قبر چ یار پتر نال آونا ہے سفارش علی کرنی ہے کیونکہ علی سانوں بچاونا ہے ساڈا وسیلہ علی ہے علی نہیں تو کچھ بھی نہیں علی ہے تو ہر عبادت قابل قبول ہے علی نہیں تو اللہ عبادت منہ تے مار سی اللہ اکسی تیری عبادت تھی میں کو ضرورت بھی نہیں جڑا ہے ہی علی تو بغیر میرے کل سمجھ گھاٹ پہ آنی ہے جناب علی ہے تو سب کچھ علی نہیں تو کچھ بھی نہیں میرے مولا علی علیہ السلام ممبر تے بیٹھے بادشاہ علی میں سونا بیٹھا لگ دے جی میں چودویں دا چند ستاریاں سونا لگ دے بادشاہ اشارے شروع کیتا تو چپ کریں لفظ پی آندا بندہ اٹھی کھڑا یا علی کیا کیتے بادشاہ فرمائے رزق اللہ دے وڈا مڑی ڈپٹی میں علی دیے جتھاں جتھاں کوئی رہندا ہے علی اس نو رزق عطا کیتا ہے جن علی دیندا ہے وہ ہاتھ چوائے تھوڑا جیا حیدری دنیا دے وچ ہر چیز تے کمپرومائز کریں علی تے کدی کمپرومائز نہیں اے شبیر دی قبر ہے نسل چھوڑنی پوی چھوڑے ماں باپ چھوڑنا پوی چھوڑے بے وطن تھیونا پوی تھی ونے علی تے کمپرومائز نہیں او بھائی فانی جہان ہے انہاں دا دامن پکڑے جنہ قبر وچ کم آونے کم ہی ہوں آونے جڑا نبیاں دا سردار ہے او اٹھی کڑے دشمن علی زوار سے اسے کسی رزق جو تو سانک ہے سب شے کو تو سنجتی وے علی بات جبر میں ہاں میں دیتا ہے اسے کہ رزق میں دی اللہ دے وڈاوان دی ڈپٹی میں علی دی پھر بندہ دوسرے دن آیا تیسرے دن جڑا ہے گھر گیا نا قبیلی پکڑی اس این ڈبی اچھ بند کیتا ہے آدھے آج ویک ساکی میں علی رزق دین دے جڑے بندے علی ان ولی اللہ مادیاں جھولیاں چون سنن لگیو توجہ سار چوائے جڑا این ٹورے نا تے بات علی بادشاہ ان اشارے شروع کر دیتے اس کے زخی ہونے کیا کیتے ہوئے بادشاہ فرمائے رزق بننا ہے وہاں کہ کوئی شے رہ نہ گئی ہوئے علی بادشاہ نے ویک کے فرمایا تکرار بند کر جیب چو ڈبی کڈھ دے کہ علی رزق عطا کیتا ہے یا نہیں سارے بلائے حیدری علی رزق دیتا ہے جنے او بھائی اللہ دا رزق ہے لیکن ملدا ہنن دے وسیلے نال ہے او رزق دا فائدہ ہی کونی جڑا ہنن دے وسیلے تو بغیر ہے او کیڑا رزق ہے زوار سے جڑا علی دی دشمنی اچ ہووے 14 دی دشمنی اچ ہووے او رزق دا کوئی فائدہ نہیں این ڈبی کڈی ڈبی کڈ کے نا این ڈھک کھولے کیا رٹھس قویلی ہے قویلی دے منہ چاول لدانے اے میں چکر پھڑی لین دیئے تے دیئے یا علی بچڑے جیونی 18,000 جنس دی بولی سننا لے علی اندی زبان پہچانی فرمایا یا علی جوڑی جی نال کھڑائی سلیمان فارسی جنی کمر نون مانگو جھکی ہوئی فرمایا ڈبی میں کودے ڈبی گیدی قویلی رو رٹھس وات چاول دے دانے لو وات علی رو رٹھس وات چاول دے دانے لو ہون میڈا ہاں لگسی ان بندے دا میں مونڈا حلے سا زوار سا ممبر چھوڑ کے اکسا علی تے نو چنگا نہیں لگ دا زبان ہاوی ہاتھ ہاوی نا چودن دے صدقے تے ہاتھ نال تائید نہیں کی تی ایم علی دے پاس وے کدے یا علی اے میں بھی جاننا اے 6 مہینہ دی خلا کے دی انو کٹھی کیوں دیتی ہے وے بادشاہ علی فرمایا میں جو دیکھ جیڑی آزاد پھرن انہوں نے برابر دے وہاں جیڑی علی دی محبت جے قید ہوئے انہوں نے برابر دے وہاں زندگی دراز قدی علی کل منگ قدی علی کل منگ کے ویک ترائے چیزاں زندگی اچھنا چھوڑی ترائے چیزاں زندگی اچھنا چھوڑی نماز نہ چھوڑی علی دی ولا نہ چھوڑی
عزاداری اور عزت سادات نہ چھوڑے اے اگر چیزیں ہیں تو پھر عزادار ہیں علی و ولی اللہ نو بچاون واسطے زہرا دیاں دھیاں نہ گھر لگ گیا کیونکہ تسا مسائم دے عاشق لوگو شام علی بی بی تورے تراضی ہوئے میں صدقے تھی ماں زیمر لہگے نس میں پھر پی آدھا زیمر لہگے سلا پروئی کیتی او زیمر لہگے جڑے سال پورے ان پہ رہ گئی جن گس اجاں بچ گئے ترون جائے چترائے محمل ایک سوی چوں بارہ مستوراں ہر ذاکر پڑے بارہ مستوراں ایک سو اٹھ مستور سیدان دی کلے گئی ہے میرے سوال عزاداراں تے میں کو ممبر حسین دی قسمے کوئی علی دی وجہ نال اتنا مارنے علی دی دھیاں کو ایک سو اٹھ مستور شام کھا گئی ہے مرحبا مرحبا یا بقیت اللہ امام زمانی نازادہ راندہ این گرمی اچ بے ونجنہ ہی قبول کرے مولا زیم اللہ تھے ترائے محملان دی مہار بشیر مہاری شام تجلہ بے رہنا تریجے محمل چوں اسگار دی ماں بولیے سجاد سجاد جی اماں کوئی این یہ رستہ کونی جڑا غریباں لے قبرستان ویندہ ہو شلہ دھیان دے برکی عمری گھر میں چھائے کرنا لا وینو کر دے جندہ لگ دا کچھ ہووے جنازے ہارتے زوار سے بندہ ویندے لیکن تو سمیں کیا اسی وینو ہے کر دیں جندہ دے کوئی لگ دے ہوں وین جندہ وین کرنا ودہ وے بندہ بندے نو زوار سے پتہ لگ ویندے چور بنجنہ لے دا کچھ لگ دے جنہ تو سوین کر دے ہو نا پردے چو آب ہندیے جنہ کنڈیاں نال شمیر دور لاغ دے ہاں مادا مونڈا حلا کیا دی اے جدی بڑی گرمی ہیں جو وین بیٹھا کر دے کیا اے سجا رشتہ دار ہے اون والے ماتم کر کے آلیا دے رشتہ دار نہیں تیرے بابے دا ماتمی ہے مادے پاسے وین کیا دی جے ایو ہویا میرے بابے دا قاتل میرے دور نہ لہویا مرحبا مرحبا یا بقیت اللہ امام زمان مولا قبول کرے عزاداری مالک میرے بھائیاں نگریہ قبول کرے عزاداراو ماتمیوں اٹھانیاں گوریاں نہ لگیا اسگر دی مالہ پہ دھیدی قبر تے لتھی پہلے دھیدی قبر تے لتھی پہلے لیکن دھیدی قبر تے ویرن گئی نہیں بی بی سامنے بے گئی تھوپیاں آکے مسومہ دی قبر تے ان ہاتھ راک کیا دینا حسین دی زخمی کنالی دی قبر تو بہرہ میرے زیمر لہ گئے میں وطن تے ولی وینیاں مسومہ میں تیرے نالے ایک وعدہ کیتی وینیاں بیا کوئی ولی نہ ولی آلیا شام واللہ سی قبر حال گئی ہولے ہولے وازی امہ وطنہ میں شام دے رزیل لوگ مرحبا مرحبا زندگی تو بڑا ماتم کرسیں اتنا وین کرسیں گریہ کرسیں جتنا محمد دی دھی کو قبول ہے میں ہر مجلس قبلہ دعا کریں اللہ ہن جو حدیوی جڑی شبیر دے زخمان دا علاج بنے زخمی پاس علی رمال لے وے تو وہ ہنج لے کے کربلا ونے دے زخمان دا علاج حسین دا بنا کے لے ونے ساری ملی امام سجاد علیہ السلام ماہو دے پاسے دیکھ کے دل ماں لتھی پہلے آمیں دھی کو مل دی کیوں نے بھی ممبر دی قسم قبر حل گئی سجاد تو کیوں رونے ماں جو نے بھی مل دی ان بھی بیویک کیا دی سجاد ماں دی بڑی مجبوری کیڑی مجبوری تھنڈا سا بھار کیا دیا جب مسومہ دی قبر تے چھائیں میں کربلا ان دی لاش دھوپتے دیٹھی ای جرم بہر نبوت سوار ای تے انہیں الوادہ کی تم جتنا دم جیندی رسان نہ چھانتے بہتاں نہ ٹھڑا پانی دیدی قبر تے آکے نہ ایویں آ ستیے ماں سجاد دی جی میں تھیاں نال ماں منگل لاکے سمنین
ترو رو تے بیٹھی ادی زخمی کرنا علی قبر تو بہرا میں وطن تے ولی وینی ہے ٹھڈا سا معصوم دا قبر چ نکلا تے ہولے ہولے ادی اماں زندگی دا ناز یار تہاڈی دھیاں نے چنگے نصیب ہوئے بی بی دا ٹھڈا سا نکلا تے ہولے ہولے ادی اماں تہاڈے لہگن میں تا جائی قبر چ پئی کھڑی ہاں مرحبا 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 علی دی دھیاں تے اماں تہاڈے لہگن میں تا اجاں بھی قبر چ پئی پئی ہاں قبر حل گئی بی بی دی سجادہ تے معصومہ روندی کیوں ہی گلوں جو اساں ٹرے ویندے ہاں بی بی دی ای گل نہیں میر روندی سجاد ہر شے تے لائیں میرے برکا میرے دل سب شے گن آئیں سجاد اک بھین دی منے سے ہن میں کو سلیم خان ای آزادار تو لے کے آخری آزادار تک ہے تو پتہ لگ ویسی کتنا آزادار ہے جنہ کو اے پتہ میری دھی بھین دا برکا بچاون والی علی دیاں دھیاں ہے تو پتہ لگ سی قبر جو ہلی ہے نا تے سجاد کن لے مسوما کیوں روندی ہے کیوں قبر تڑف دی ہے ہولے ہولے دی سجاد ہون لگا ون بھین دی حکم من لے سجاد والے کیڑی مننا بی بی دے پیو دے قاتل نو آکھ لکھ دے وے میری قبر تے شمر نہ آوے میں ڈردیاں مینو مرن دے بعد تماچے نہ لگے نا مرحبا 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 آزادارو بسترائے محفل دی مہار پکڑ کے بھراواں دا سلام کر کے علی دی دھی واپس مدینے والی واپس مدینے ترائے محمد اگر این علاقے دے وچ کوئی مستور آوے وہ پوچھ سی سامنے کیڑا شہر ہے کوئی اتنا اجاڑے نے علی دی دھیاں کو پردے چ بیٹھے کہ سجاد سامنے کیڑا شہر ہے ادے منی بھی سنیا تا نانے دا مدینہ ٹھڈا سا بھر کے دے میں کو جو آد ہے میں کدے چٹے دی کو ڈٹھا آئی میں ترا دویں نیم اگر اے مدینے نا وقت میرے اٹھ بے لہا میں لہنیا میں لہ کے نانے دی قبر تے ویسا تے انی قبر تے ون کے مہ کے کو شام دا حال سنا کے تے نانے کو اکسن قبر تو بہرا تیری امت میں نو اتنا ٹورے جو میری بنائی مک گئی ہے نانا میں چیندی وال نہیں ہاں نانا میں توحید بچا آئی ہاں نانا میں رسالت بچا آئی ہاں نانا میں امامت بچا آئی ہاں میں ولایت بچا آئی ہاں حسین کو زندہ کر کے نانا میں وال نہیں ہاں اٹھ بہ گئے امام فرمایا بشیر سارے آمن دی اطلاع دے بشیر تو روپیا اعلان اے چار قدم جا ٹورا نا بشیر بی بی سدے بشیر ذرا پردے دے نیڑے بشیر سامنے ہے بشیر اتھا کے وانیا کسے بشیر آدے بی بی میں ہی کجا سا لوگو مدینے دے سردار والن بی بی جتے کو پتہ ہے جنہ نا غازی لت ہے ساری سرداریاں مک گئی ہیں بی بی کے وانیا کہا ہے کرن اللہ زادہ ٹھنڈا سا بھار کے علی دی دھی کھڑی دے اعلان کر کے آکھے مسلمانوں جیڑیاں علی دیاں دھیاں بچیاں او جینیاں والائیاں مرحبا مرحبا یا بقیت اللہ امام زمان اعلان ودا کریں دے بشیر روندا ودا بشیر دو گلاں نہ دساں میں ایک میرا شرابی نال بولنا دوسرا میرے اکبر دی موت متا ہجر دی ملکہ جیندی ودی ہو بشیر ٹر پیا اعلان کر کے ودا لوگو مدینے دے لجپال والائیں علی دیاں زخمی دھیاں وال آئیں سارے اعلان سننا غازی دی ماں نو جدوں پتہ لگے نا جو بادشاہ وال لین بشیر کو سامنے دروازے دے باہروں کھڑا کے تے بی بی پہلا پہلا لاؤ جا کے اعلان تے کیتے جو مدینے دے سردار وال ہاں بی بی میں کیتے بی بی ٹھنڈا صاحب بار کہہ دیا میرا عباس وال ہے ہائے نہ کریں تیری اپنی مرضی میرا عباس والے بات کس میرا باس والے آدھے بی بی کی ہیں جی لوگ میں جتھک ملیا ہر کوئی آدھے عباس والے نہ کوئی قاسم دا پوچھ دے نہ کوئی حسین دا پوچھ دے اس ویلے بی بی دی چیخ نکل گئی بی بی آدھے نہ روا اگر غازی والے تو آتا سارے والے حسین اگر عباس نہیں آیا نہ حسین آیا مرحبا مرحبا واہ واہ باب الحوائی دی غربت ہے کرن لازادار ٹھڈا سا برس بی بی ادیر سا میرے عباس کو کتنا مارنا لے ہن بی بی نو لکھ
بی دروازے تے جھن پئی بی فرمائی میرے خیر دی شکایت نہ کر نو کروڑ ہویا میرا باس نہ لہیا بی بی بھین بھینا ماں دی چپ کھا گئی اس ازاداراں ممبر دی قسم اعلان ہر کے سنا دو ہستیاں اوکھا اعلان سنے ایک جناب حنفیہ ایک ہجر دی ملکہ جناب حنفیہ جنا ٹرن نہ پیو پت بلڑے دروازے تو بہرا کی خیمیے تو بیٹھن جناب محمد حنفیہ پہلا پہلا لفظ کس بلڑا ہائے کنت لفظ کھا بلڑا مسافر پردیسی کتھے میرا بھتریجا سجاد ڈٹھائی این کیا دے جیو میرا چمہان چاچا دے تینوں پتہ نہیں میں ہاشمیاں ساڈے نال کوئی مذاق نہ کرے غریب دی چیخ نکلی چاچا چٹی داڑھی نال کوئی رشتہ نہیں مکو ویندا چاچا تو ہوویں آنا ہوے لے جڑا میری بہن دا داج لٹنے میری ماں مرحبا میری ماں دا برکا لٹنے فرمائے سجاد دہاڑی چٹی تھی گئی فرمائے نے نو کیویں چٹی نہ ہویا جڑا بہن نو کفن نہیں پوا سکیا ازاداروں بس پرداداراں کولا کھڑا بھائی دی انتظار ہے اس وقت سے لمبا مصائب پڑ رہی ہیں ازاداروں آ کھڑا اتھاں جتھاں بچیاں یا لی دیاں دھیاں بیٹھیاں شریف پھرا ماندہ ایک کام ہوندے جڑا بھینیاں میں نا تبت بھیرا انسار تے ہاتھ رکھ دے جڑا آلیت سار تے ہاتھ رکھے نا جناب حنفیہ بی بی ہاتھ ہٹا کے دی ہاتھ چاہ میں سار زخمی ہے میں کربلا تو کوفہ کوفہ تو شام تے پتھر جلیں دی مرحبا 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 الحمدللہ بھئی ازادار و نسل آباد من توریاں ہر آکھے چانس ہوئے شبیر دی زد صدقہ تساں شالہ جین دے رو شبیر دے تدے سوامن علی ازاداروں بس پتہ لگا اوکوں جڑی اکبر دی شادی دی تانگ رکھ دی ہے چار جے پنج عورتن ٹوریاں اتھائیں جتھا پیران دے مو رکھ کیا دی اون ویلے ول سے جڈا بھین مروے سی اکبر ہونتا میں کو بھیرام موئی سدے نے اکبر اگر میں ونیا نا تب مدینے علی عورتا اپنے بھیرا لکا من لگ وینی ہے اکبروں بھین دا مانی جنازہ کر دے جنو چامن علی بھیرا ہوں من ازاداروں میں کو ممبر حسین دی قسم میں عورتاں پیرا تے منہ رکھ کے دن اٹھی ہجر مک گئی بھرا والا آئی جلدی نال اٹھیے آج یہ احسان کی تھے وے میں نے جگایا وے ایک احسان بھی کرو میرے نال چال ہی بند دروازہ کھلو جدن دے ہوگے نا میں کھولیا نہیں پہلے پہلے اپنے بابے دا بابا جی دروازہ کھلے آج یہ اتھا میں دے اسگر دے پینگے علی جگہ ہی تھا اسگر دا پینگا بناو دوریاں بنا مول لگیاں تے دوریاں ترٹ پئیاں تے ہولے ہولے تے دعا منگو شاللہ میں دے اسگر دو خیر ہوئے ازادارو بی بی آجے اتھا میرا بابا بہسی اتھا میری ماں تھکی یعنی پیو بہسی اتھا میرا اکبر اتھا اکبر دی بنری گوار روا ہے میں ہر کائیں کو ملسا میں اکبر نو نہ ملسا میں بھر جائی دے کولوان کیا اکسا میں نو نہ جان دی ہوں میں اکبر دی بہنا او میں نو نال نہ لائے گیا ہائی میں بھرا نال نہیں ملیں دی ماتمی ازادارو بی بی آدیا تسا جان دیا میں سکھ دی و دیا بھر جائی میں نو آسی رونا میرے قریبا میں اکبر دے طرفوں معافی منگڑائیا ازادارو بی بی آدیا انہیں بعد میں اکبر دی دہڑی جمسا کسنیا جمسا جڑے جوان بیٹھے ہوں می بی آدیا چاد اللہ کے آسا اکبر میں ڈوڑے کھمائے پتھڑی تھی گئی اکبر میری بن مرحبا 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 زدار جنا ہتھ زدار زداد اللہ گوائے بی بی آدھے گوار آوائے ہون عورتن دینا لدھی حسین دی زوار سیب ٹور بھئیے اونو رات روڑا لائی امام پتنو نال لائے رستے تیا بیٹھا امام مائی بھائنو اندر اٹھا ایسا وسدے گھران دے لوگا رات واد گئی اسمان علی پاس ہے ویکھیا ویکھیا دے الحمدللہ توڑے ہے قدیتہ بچ گئی میرا اللہ میں تمہارا
دی چاد مرحبا مرحبا زندگی دراز ہوئے جوانی سلامت ہوئے جڑے وین کر کے رو رہے ہو اللہ گواہ ہے اور تانجن بی بی لوکوان راحت کوئی مسافر ہے بی بی آدھے جینا کنا دیوائے مت کوئی میری چولان دا ہوئے ازادارو قریبات آدھن بڑھڑا سڑا سلام سجادی آواز آنی ایک دفع سلام ولا ولا آدھی سلام واسے سکتا بتائے سیادہ دینا رو پہلی جائے جتا سلام پہی کر دیئے سیادہ دے میں نوادے آنو او باغی دیو مرحبا مرحبا زندگی دراز ہوئے تواری شلما تم قبول ہوئے زندگی ہوئے ویروڑا ماں حسین دی تو دے تراضی ہوئے اللہ میرے بھائیاں دا تدہ وچھائے قبول کرے اللہ انہوں نے ڈھیرد کرے اللہ انہوں نے مرحومین دے درجات بلند کرے ازادار و سیادہ دے اوکے صدی دیئے آواز یہ حسین بادشاہ دیئے سیادہ دے اللہ جو پال دی دیئے میری من ویس اولو ونیا اکھ میں بیمارا میں مسافرا میں ڈیر پاند دا تھکایا روتے آدھے اولو ونیا اکھ جڑی راتے میں برکن ودرولا میں شرابی اچما دی چادر لٹائیے او میری بھین دا برکا مرحبا مرحبا زندگی دراز ہوئے ازادان و قیام دا من لرائیے اور ٹور پیئے بی بی وڈا بیمار ہے او آدھے میں اکھاں تے ہاتھ رہنا او لنگ ونے زوار صاحب سجاد اللہ جانے مر کیوں لگیا اے بھائن آئی جے جہاں ٹوری ہے اللہ گواہ چوتھے قدم تے آئیے سجاد رات ودیئے بھین دو قدم تے آئیے سجاد چول خون لودا ہے سلطان پورا لیا بھین نالو گزریئے سجادوں کو اٹھایا دے او بحلی نہ تھی اکبر کوئی نہیں آیا سیادہ دے پر چھیکھا مرحبا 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 وینٹی نہ کروی زندگی ہو آئے ہاتھ نہ جوڑا آوازان دیا پر چھیکھا گئی ہے او پیو اوکھا جایا ازادہ روز نہ جنڈا ٹوریئے اتھے آئیے جتھا پردادار بیٹھی آل کوئی آدھیے میڈا جیندہا گوڑ بھر گئے کوئی آدھیے ماسلہ نہیں پھئی آئی برچھی لگیا کوئی آدھیے میرا بولی نہ بول سکتا آئی ازادہ روز میں نو ممبر دی قسمے کیا ملدہ ملدہ رہا اور تانو آدھیے والا جلو میڈے سجڑ نہیں ہے انویں دا اکبر دی مائی ویکھے انویں دا اسگر دی مائی ویکھے سلطان پورا لیو ہر کائیں جٹھے سردار ہو جی میں پانچ سال دے باک جٹھے ایویں کئی نہیں نٹھا پیو دا سامنے ہاتھ بدے آدھے بابا نروہ ہون تھا کپیے ازادار ہو پانچ سال دا باکر بھار پیا ہے اللہ گوایا ہوتے برکے دا دامن پکڑا بی بی آجے میرے دامن چھوڑ میں عباس دی بھتری جیا بی بی آجے تو عباس دیے میں نو سنیاڑ میں تیڑا بھتری جا آجے میرے کہڑے مرحبا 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 میرے کہڑے بھرا دا پتریں سجان دا بابا کنگی آئی سیادہ دے تیرے رستے تیر رات بیٹھا روندہ ہے اور تنو آجے میں لٹی گئی آ میں بھیرا تو پردہ بڑا کے لنگیاں قریب آئیے آدھیا سجاد میں معافی منگنیاں دسا دھاڑی چٹی ہو گئی سیادہ دن روہ میری اکبر کمر دروڑ گیا ہے اچھا سجاد وات دھاڑی چٹی کیوں تھائی سیادہ دن روہ میں بازار چمات رضی او شرابی مرحبا مرحبا ازادار اللہ گوائے اور تاندے قریب آئیے آدھی امہ میں نو جھولی اجملا امہ تیرے بعد میں نو آدھی انبھیرام موئیے ازادار
دارو مینو منبر دی قسم ادی اما مینا پوچھ دی اک گل سا ساریاں ول آیو او نہیں آئی جیڑی بابے دے سینے تے زمدی آئی او ویلے حالیا جان پئیے ادی انا روا او لو پیو دے قاتل مارچ او رسیاں نہ